أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الف لام میم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد نہایت واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، خالق کائنات نے نبوت دے دلائل دے طور تے انبیاء کرام علیہم السلام نو معجزات عطا فرمائے. معجزہ ایسے عمل نو کیا جاندہ ہے کہ جنوں ویکھ کے انسان دی عقل عاجز آ جائے، عقل ہار جائے اور انسانیت حیران انگشتے بدن داں ہو جائے کہ ہیں اے کیویں ہو سکتا ہے. تو جس عمل نو ویکھ کے انسان کہے نا کہ اے کیویں ہو سکتا ہے، اس عمل نو کیا جاندہ ہے معجزہ. معجزہ. اور یاد رہے کہ معجزہ ذات پیغمبر تو علاوہ، انبیاء تو علاوہ کسی اور شخص دے ہتھوں معجزہ صادر نہیں ہو سکتا. اگر کوئی غیر نبی ایسا انہونا اور انوکھا کام کر کے دکھائے کہ جس کام نو ویکھ کے انسان حیران رہ جائے، لیکن وہ کام کرن والا نبی نہیں ہے، اللہ والا ہے، متقی ہے، ایماندار ہے، پرہیزگار، تو اسی فوری طور تے تسلیم کران گے کہ اے شخص اللہ دا ولی ہے اور اے عمل اللہ دے ولی دی کرامت ہے. کہ جی اللہ دے ولیاں نو ماندے ہو کہ نہیں ماندے؟ ماندے ہو نا ماشاءاللہ. تے ولیاں دیاں کرامات بھی، آواز بالکل سادی کر دیو اے پیچھے جڑی ہے نا، اللہ دے ولی دی کرامت. لیکن اگلی بات بڑی توجہ دینال سنن والی، اگر ایسا انہونا اور انوکھا عمل کوئی ایسا شخص کر کے دکھائے جو متقی نہیں، پرہیزگار نہیں، عیاش اور او دا انداز زندگی، طرز زندگی، لائف سٹائل بڑا ماڈرن اور بڑا لگژری ہے، اور او بڑے بڑے عجیب انہونے کم کر کے دکھا رہے ہیں. تو انہوں پتہ ہے نا اکھاں دے وچوں کل نکل دینے پئے. کدی ویکھی جی کوئی ویڈیو انج دی بھی؟ بھابیاں نو کی پتہ انہاں کرامتاں، کیوں جی؟
سوئیاں نکلدیاں نے پئیاں اکھاں دے وچوں، کل نکلدے نے پے، اور بڑا لگژری اور بڑا شاہانہ طرز زندگی۔ وہ ایک شخص کسی دور چ کہندے ہوندے سن، مینوں نبی پاک علیہ السلام میرے کو آئے اور پاکستان نا لاہور آئے سن، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، نعوذ باللہ العیاذ باللہ استغفر اللہ، تو بڑے عجیب و غریب دعوے، اور انہوں نے کہنا خواب دے اندر اکثر نبی پاک علیہ السلام دی ملاقات تشریف آوری ہوندی۔ تو ایک مرتبہ کسی نے کوئی دعویٰ دائر کر دیتا تو کیس عدالت تک چلا گیا، تو ایک جج صاحب نے پوچھا حضرت جڑے بیڈ تے تسی سوندے ہو وہ تقریباً کتنی مالیت دا اللہ نے تمہیں بڑا نواز؟ انہوں نے کہا 3 لاکھ روپے دا۔ انہوں نے کہا حضرت 3 لاکھ دے بیڈ دے اتے سون والے نو خواب وچ نبی پاک دی ملاقات نہیں نصیب ہوندی، نبی پاک دیاں زیارتاں۔ تو ایسا لگژری اور شاہانہ طرز زندگی اور بے دینی دا عالم یہ ہے، مخلوط خواتین دے نال بیٹھ کے انتہائی شرمناک انداز دے نال خواتین نو چھو کے دم کرن دے بہانے، علاج کرن دے بہانے اور چیک کرن دے بہانے، یعنی تشخیص مرض دی تشخیص دے بہانے خواتین نو چھونا، یہ اولیاء اللہ دا کم؟ یا کہنا کہ بی بی ساڈے کولوں کادا پردہ، اسی تے پہنچے ساڈے کولوں کادا پردہ؟ تو پردہ اتار دیجئے، اگر آج پردہ کرو گی تو میں روز محشر تمہیں کیسے پہچانوں گا اور کیسے چھڑاؤں گا؟ پتر اتنے تو آپ پھڑیا ہونا ہے، تو کینوں چھڑانا؟ تو ایسا عمل رکھنے والا بندہ، ایسا طرز زندگی رکھنے والا بندہ اگر انہونے اور انوکھے کام کر کے دکھائے اور دنیا اس کے کرتب اور کام دیکھ کے حیران رہ جائے تو فوری طور پہ یہ جان لیجئے یہ جادوگر ہے، یہ شعبدہ باز ہے، یہ شیطان کا پجاری ہے اور یہ مکار ہے۔ اور حدیث رسول دی روشنی دے اندر اگر بات کراں تو شیاطین اور جنات کچھ لوکاں نو پکڑ لیندے، کسی دا سر پکڑ لیا جنات نے، کسی دا جگر، کسی ساریاں بیماریاں تبھی نہیں ہوندیاں، کچھ بیماریاں شیاطین دے پکڑن نال بھی ہوندیاں نے، لیکن اللہ دی اجازت اور اللہ دی مرضی تو بغیر نہیں۔ آزمائش دیاں کیفیتاں نے نا، آزمائش دیاں قسماں، اس بندے نو جنات جسم دا کوئی نہ کوئی حصہ پکڑ لیندے، وہ بیمار ہو جاندہ ہے، وہ منجی تے پہ جاندہ ہے، پھر کسی ذریعے وہ تک خبر پہنچائی جاندی ہے تیرے اس مرض دا علاج دنیا تے کتے نہیں، اگر چاہنا ہے مرض ٹھیک ہو جائے فلاں جگہ تے ایک شخص بیٹھا ہے اللہ والا، او دے کول اوکھا سوکھا پہنچ جا، انہیں ایک وری پھوک ماری تو تیرا اے بیماری تیری ساری دور ہو جائے گی۔ تو او پھر اوتھے جاندہ ہے، وہ علاج کرواندہ ہے، دم کرواندہ ہے، انہوں آرام بھی آ جاندہ ہے، انہوں ہی آرام آندہ ہے جنہوں شیاطین نے پکڑے ہوئے، اور پکڑے اس واسطے سی اس بندے نو کسی ذریعے خبراں پہنچا کے فلاں مقام تک پہنچایا جائے، اوتھے پھر او دا مرید بن جاندہ ہے، او دا مطیع بن جاندہ ہے، او دا فرما بردار بن جاندہ ہے، اور ایمان اور عقیدہ او بناندہ ہے جڑا ایمان اور عقیدہ او دم کرن والا اور علاج کرن والا رکھ دے، او دے مطابق بن جاندہ ہے۔ ایمان، عقیدہ اور عزت اور دولت ہر چیز او دے ہوتے لٹا دیندہ ہے، تو اے سارا کارنامہ شیاطین دا اس انداز دے نال لوگاں نو گھیر گھور کے ایک شخص دے کول پہنچانا اور پھر او دی مارکیٹنگ کروانی، اور مارکیٹنگ بھی کیمرے اور جناب میڈیا بلا کے تو اس بات کا اظہار کرنا، بندیاں نو سوال، ہاں جی آپ کیسے آئے؟ وہ کہتے ہیں جی میں تو ایمبولینس پہ آیا، میں ویل چیئر پہ آیا، پھر کیا ہوا؟ بس حضرت آپ نے ایک دفعہ آپ نے دم کیا، پھونک ماری اور میری ساری بیماری ٹھیک ہو گئی۔ میڈیا اور کیمروں کے سامنے یہ شخص لوگوں کا علاج کرنے کے بعد ان کا انٹرویو اپنے پرائیویٹ چینل سے، اپنے پرسنل چینل سے اپلوڈ کر کے اپنی کمپنی اور اپنی دکان اور اپنے کاروبار کی خوب تشہیر کر رہا ہے۔ حضرات یہ قطعاً اللہ کا ولی نہیں ہو سکتا۔ اللہ دے ولیاں نو پتہ لگ جائے نا، ایس بستی دے لوگاں نو میرے اور اللہ دے گہرے تعلق دا
اور میریاں تے رب دیاں رازداریاں دا اس بستی نو پتہ لگ گیا ہے۔ تاریخ دے اندر کئی ایسے واقعات نے اللہ دے ولیاں نے او علاقے چھڑ دیتے، او بستیاں چھوڑ دیتیاں کہ میری تے رب دی یاری دا راز لوگاں دے سامنے عیاں ہو گئے، واضح ہو گئے۔ ہن کتے ایسا نہ ہوئے کہ لوگ منو ہی کو کرنیاں پرنیاں والا سمجھن لگ جان۔ عزیزان گرامی، ایسا شخص شعبدہ باز ہو سکتا ہے، جادوگر ہو سکتا ہے، اور شیطان دا پجاری ہو سکتا ہے۔ اپنے ایمان، عقیدہ، اپنی دولت اور اپنی عزت بچائیے انہاں مکاراں دے کولوں۔ بعد وچ لوگ کہندے نے واقعی یار وہ صحیح کہندے سن، جدوں اخبار تے خبر لگدی ہے نا کہ جناب فلاں جگہ تو نعوذ باللہ فلانا کام ہو گیا ہے، فلانی کاروائی ہو گئی، بڑیاں بڑیاں شرمناک خبراں، پھر بعد وچوں کہندے نے وہ ہے ہی جعلی سی، ہے ہی جعلی سی۔ بس اتنا ہی فرق ہے، اسی پہلو کہنے ہاں جعلی سی تے لوکی ہاتھ لگن تو بعد کہندے نے جعلی سی، اسی کہنے ہاتھ لگن تو پہلے من جاؤ۔ تو آئیے اللہ والا، اللہ دا مقرب بندہ حضرات، او دا حلیہ، او دی وضاقتہ، او دا طرز زندگی بول بول کے دس دے کہ دین اے دے اندر اتر چکے آئے، قرآن اے دے دل دے اندر کر چکے آئے۔ عزیزان گرامی، آئیے معجزہ اللہ پاک نے انبیاء کرام نو جو بھی معجزات عطا فرمائے نا، جس نبی نو بھی معجزہ عطا کیتا ہے، اس نبی دی قوم نو سامنے رکھ کے توجہ فرمائیے، جیڑا فن، جیڑا کم کسی بھی قوم دے اندر بڑے عروج تے ہے، یعنی کوئی بھی فن، ان سمجھ لو ایک قوم ہے انہاں دے اندر جادو بڑے عروج تے ہے، جادو۔ ہن انہاں دے اس عروج والے فن دے مقابلے تے اللہ اپنے نبی نو معجزہ عطا فرما رہے نے، اور معجزہ دے کے پیغمبر نو ممتاز کیتا جا رہا ہے اور قوم نو عاجز کیتا جا رہا ہے۔ توجہ فرمائیے، جادو اتنے عروج تے اور اتنے اتنے ماہر ساحر جادوگر رسیاں سٹ دے سن تے کی بن جاندہ جی؟ کیوں جی؟ رسیاں سٹ دے سن تے سپ بن جاندے۔ اندازہ کرو، قرآن دستا ہے پیا، قرآن پاک دے اندر اتنے ماہر جادوگر رسیاں سٹ دے سپ بن جاندہ۔ اللہ تبارک و تعالی نے اس قوم دے درمیان جناب موسیٰ علیہ السلام کو کھڑا کیتا اور پوچھیا موسیٰ وما تلک بیمینک یا موسیٰ، موسیٰ جی اے ہاتھ وچ کیے؟ قال ہی عصائی، یا اللہ میرا سوٹا، میرا عصا، میرا ڈنڈا۔ کیوں جی کی کر دیو دینا؟ اتوکئ علیہا واہش بہا علی غنمی، کیوں جی حافظو ولی فیہا معارب اخرى، یا اللہ کئی کام میں کرنا، بکریاں واسطے اپنا پتے پتے بھی چاڑ لینا تے تھک جاواں تے سہارا لے کے کھلو بھی جانا تے ہور بھی میں بڑا کچھ، ولی فیہا معارب اخرى، میں بڑا کچھ کر لینا ادھر۔ فرمایا موسیٰ انہوں سٹ کھا ذرا زمین تے، پہلے پک کر لیا، سوٹا ہی ہے نا تیرا، ڈنڈا ہی ہے نا، یا اللہ ڈنڈا۔ فرمایا سوٹے نو زمین تے، جدوں سٹے آنا زمین تے فَإِذَا هِيَ حَيَّةٌ تَسْعَىٰ، بہت بڑا اژدہا، بہت بڑا سپ بن گیا، انہیں ایک سائی کھچیا، جادوگراں دیاں ساریاں سپولیاں کھچ کے اڑپ کر گیا۔ ہن سارے ڈر دینے پہ، ساری قوم عاجز، جادوگراں موسیٰ نو سجدے کر دیتے، این سرے تسلیم خم کیتا ہے، یعنی اقرار کر لیا۔ تو اللہ تبارک و تعالیٰ نے قوم دے عروج والے فن دے مقابلے تے اپنے نبی نو معجزہ عطا کر کے قوم نو عاجز کر دیتا، پیغمبر نو ممتاز کر دیتا۔ ایک اور نبی نے انہاں دی قوم دے اندر نا طب، حکمت بڑے عروج تے ہے، بڑے بڑے اطباء، بڑے بڑے حکماء اور بڑے بڑے مجرب نسخے نہ دے تیار کردہ حضرات طب یونانی دے بانیان نے انہاں دے اندر اتنے اتنے زبردست نسخے اور ایسے مجرب علاج ہر قسم دی بیماری دے موجود نے، برس ہو جائے
اور کوڑ پی جائے جسم تے نظر چلی جائے انہاں دے کول علاج موجود نے. اللہ پاک نے انہاں دے درمیان سیدنا عیسیٰ علیہ السلام نو کھڑا کیتا. فرمایا عیسیٰ یہ بھی علاج کر دے نے نا, بڑے نسخے اور بڑیاں دوائیاں دے کے زندگی دے تجربات سامنے رکھ کے تو انج کر سجا ہاتھ نابینے دیاں اکھاں تے پھیر چھڈی تے میں اکھاں دا نور ہی عطا کر دیاں گا. جدے جسم تے کوڑ پی گیا ہے وہ دے جسم تے ہاتھ پھیر دویں میں کوڑ دے مرض تو نجات عطا کر دیاں گا. لوگ کہنے لگے کرتے اسی بھی لینے ہیں نا, بس اینا فرق ہے اسی دوائیاں تے نسخے دے کے کرنے ہیں, یہ ہاتھ پھیر کے علاج کر دیں کرتے اسی بھی لینے. فرمایا جی اجے نہیں نہ مننے عیسیٰ اس بندے کو ٹر جا جڑا اونجی مر گیا ہے, جڑا فوت ہو گیا ہے, جتھے حکیم بس ہو گئے طبیباں دے ہاتھ کھڑے ہو گئے, لا الہ ہونے دا علاج کی کرنا ہے جڑا ماری چکے ہے. فرمایا ہن او دے کول جا کے کہیں قم باذن اللہ, اے کلمہ تو کہہ دی میں تیرے کہن تے مردہ بھی زندہ کر کے کھڑا کر دیا. قوم عاجز, ہاں جی حکیمو طبیبو کر سکتے ہو دوبارہ زندہ, کرو علاج. قوم عاجز آ گئی, اللہ نے اپنے نبی نو ممتاز کر دیتا. لوگو آؤ بات لمبی نہ ہو جائے, امام الانبیاء دی واری آئی نا, سید الانبیاء خاتم الانبیاء خطیب الانبیاء دی واری آئی صلی اللہ علیہ وآلہ وسلم. اس قوم دے اندر زبان و بیان بڑے عروج تے ہے, زبان و بیان دی مہارت, بڑے بڑے فصحا, بڑے بڑے بلغاء, بڑے بڑے خطباء, بڑے بڑے شعراء, عرب دے ادبا, اور ایسے ایسے قول, ایسے ایسے جملے, ضرب الامثال اور اقوال زرعی کہنے والے, انہاں دا ایک سالانہ مقابلہ ہوندا. اور ہر جناب جڑا ادیب ہے, ہر رائٹر اپنا کتبہ لکھ کے بیت اللہ دی دیوار دے نال لٹکا دیندا. سالانہ مقابلہ دے موقع تے نا انہاں دے کتبے کعبۃ اللہ دیاں دیواراں نال لگ جاندے. مقابلہ جاری ہے, شروع ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے ویر علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے, علی ایک کتبہ تم ہی لگا کے آ. یا رسول اللہ میں کی لکھاں؟ اتھے تے شاعر اپنے اشعار لکھتے نے پے, اتھے تے ادیب اقوال زرعی لکھتے نے پے, اتھے خطیب خطیبانہ تے حکیمانہ جملے لکھتے نے پے. یا رسول اللہ میں اتھے کی لکھ کے لگاواں؟ فرمایا علی قلم پکڑ اور لکھ, انا اعطیناک الکوثر. سبحان اللہ سبحان اللہ. ہن اصل اے صدیقی صاحب تو سبحان اللہ تے لایا ہی نہیں تے میں ہن کہڑے پاسے. انا اعطیناک الکوثر, اے پیارے علی سورہ کوثر لکھ. سالانہ مقابلہ عرب دا مقابلہ سب تو بڑا ہے تے مقابلے دے اندر سورت سب تو چھوٹی کلی جا رہی ہے. سبحان اللہ. قرآن پاک دی تاثیر, قرآن پاک دی تاثیر, قرآن پاک دی جامعیت, سب تو چھوٹی صورت نہیں ضرور, سب تو چھوٹی صورت مقابلے دے اندر انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر. جناب علی نے کتبہ لکھے ہے اور جا کے کعبۃ اللہ دی دیوار نہ لگا دیتا ہے. ہن فیصلہ ہون لگا ہے, جج آ گئے, منصف آ گئے, فیصل آ گئے, تحریراں پڑھ دے جا رہے ہیں, اشعار پڑھے, اقوال پڑھے, حکیمانہ اور جناب خطیبانہ جملے پڑھے, ضرب الامثال پڑھیاں, اقوال زرعی پڑھے, تمام تحریراں نو پڑھ دے جا رہے ہیں. اور پڑھ دیاں جدوں اس کتبے تے پہنچے نے, جڑی تحریر سب تو وزنی سمجھی جائے گی, جڑی بات سب تو جاندار ہوئے گی, انہوں سب تو بڑا انعام دیتا جائے گا. حضرات جدوں اس کتبے دے اتے آ کے رکے, جج پڑھن لگ پے انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر. اساں تانوں کوثر عطا کر دیتا ہے, نماز پڑھو اپنے رب واسطے اور قربانی کرو. ان شانیک هو الابتر. رہ گئی گل تیرے دشمناں دی, اے میرے محبوب میں تیرے دشمناں دیاں نسلاں مٹا دیاں گا, میں تیرے دشمناں دے نام
موقع دیاں گا۔ حضرات جج حیران ہو گئے، یہ کون کہہ رہے ہیں، کنوں کہہ رہے ہیں، کدی تحریر ہے، کدی کلام ہے، کون مخاطب ہے اور کون خطیب ہے؟ سبحان اللہ، ذرا توجہ کرے آج بار بار دے اتے غور کر دینے پہ جج حیران ہو گئے۔ اور 3 سطراں پہلوں لکھیاں نے، چوتھی انہوں نے اپنے کولوں لکھ دی تھی، انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر واللہ ما ھذا قول البشر۔ کہو سبحان اللہ۔ کہنے لگے اللہ دی قسم یہ کسی بشر دا کلام ہے ہی نہیں، یہ گل کوئی بندہ لکھ سکتا ہی نہیں۔ سبحان اللہ۔ قرآن پاک نے اپنا آپ منوایا، خالق کائنات نے نبی پاک علیہ السلام نو معجزہ عطا کر کے ساری قوم نو عاجز کر دیتا۔ عرب جنہاں نو اج بھی اپنی زبان تے بڑا ناز ہے، اج بھی اپنی فصاحت و بلاغت تے بڑا ناز ہے۔ مولانا عبد المنان صدیقی صاحب حفظہ اللہ دے کولوں سن رہے سو، حضرت عدی بن حاتم رضی اللہ تعالی عنہ ایک ایسا قبیلہ جڑا قبیلہ اپنی فصاحت و بلاغت دی وجہ تو مشہور ہے، بڑے بڑے فصاحہ قرآن دے اگے عاجز، بڑے بڑے بلاغا قرآن دے اگے عاجز۔ خالق کائنات نے قرآن دے بے شمار مقام نبی پاک دی زبانی امت نو سمجھا دیتے نے۔ جویں میرے برادر عرض کر رہے سن، سونےو اے ایمان تے عقیدہ بنا لو، اللہ پاک دی قسم بڑا حملہ کیتا جا رہے ہیں، سنت رسول تے بڑے حملے کیتے جا رہے ہیں، حدیث رسول تے ایمان کی بنانا ہے، عقیدہ کی بنانا ہے، سوچ کی بنانی اور فکر کی کرنی ہے۔ جیڑا حملہ حدیث تے میں اصل دے اندر او حملہ قرآن تے میں، جیڑا حدیث دا انکار کردا ہے پیا او قرآن دا انکاری ہے، او اصل دے اندر قرآن دا انکار کر رہے ہیں۔ اور لوگوں قرآن پاک جڑی زبان بچوں نکل کے جنہ لوگاں دے ذریعے، جنہ راویاں دے ذریعے، جنہ گواہاں دے ذریعے قرآن ساڈے تک پہنچیا، اسے زبان چوں نکل کے اونہ ہی گواہاں، اونہ ہی راویاں دے ذریعے سنت اور حدیث ساڈے تک پہنچی۔ اے کیویں ہو سکدا ہے؟ ایک زبان دو گلاں دس دی ہے پئی، ایک گل سچی ہے، ایک گل جناب جھوٹی ہے، ایک گل صحیح ہے انہوں منیا جا سکدا ہے، دوسری گل او نہیں منی جا سکتی۔ نہ سونے قرآن بھی حجت ہے، حدیث بھی حجت ہے، قرآن بھی وحی ہے، حدیث بھی وحی ہے، قرآن بھی اللہ دی طرف، حدیث بھی اللہ دی طرف۔ قرآن دا منکر بھی پکا کافر ہے، حدیث دا منکر بھی پکا کافر ہے۔ حدیث رسول کے بغیر اللہ کا قرآن سمجھ نہیں آ سکتا۔ محبوب علیہ السلام آئے، خالق کائنات کا قرآن کہہ رہے ہم نے محبوب کو بھیجا 2 چیزیں دے کر، یعلمہم الکتاب والحکمہ، ایک کتاب ہے ایک حکمت ہے۔ کتاب اللہ کا قرآن ہے، حکمت آمنہ کے لال کا فرمان ہے۔ اور کئی مقام قرآن دے نبی پاک علیہ السلام دنیا تو جا رہے، لوگوں اب جا رہا ہوں تو 2 ہی چیزیں چھوڑ کے جا رہا ہوں، جب آیا تھا 2 ہی چیزیں لے کے آیا تھا، اب جا رہا ہوں 2 ہی چیزیں چھوڑ کے جا رہا ہوں۔ ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما، کتاب اللہ و سنت رسولہ۔ لوگوں 2 چیزوں کو اگر مضبوطی سے پکڑ لو کبھی گمراہ نہیں ہو سکتے، اور وہ 2 چیزیں جو میں تمہارے درمیان چھوڑ کے جا رہا ہوں، ایک اللہ کی کتاب ہے قرآن، دوسری اللہ کے رسول کی سنت ہے۔ سنت کو چھوڑو گے قرآن کے اوپر کیسے عمل کیا جا سکتا ہے؟ بھائی جان نے 2-3 مثالیں دی، بے شمار مثالیں قرآن پاک کے اندر موجود ہیں۔ حدیث کے بغیر، سنت کے بغیر قرآن کو سمجھا نہیں جا سکتا، اللہ کی وحی مکمل نہیں۔ اور اسی طرح ہمارا یہ ایمان ہے، اللہ نے ذکر خود اتارا، ذکر کو خود نازل کیا اور اس کی حفاظت بھی اپنے ذمہ لی۔ ذکر بھی 2 چیزوں کا نام ہے، ایک قرآن، دوسری حدیث۔ اللہ نے قرآن کی بھی حفاظت اپنے ذمہ لی ہے، حدیث کی حفاظت بھی اللہ نے اپنے ذمہ لی۔ ایک ایک بات محدثین نے کھول کے رکھ دیتی، ایسی جرح اور ایسی تعدیل اور ایسے جناب دے اتے تحقیقی نوٹ
اور پوری پوری جناب کتاب لکھ دیتی ایک ایک شخص کی زندگی تے کدے کولو حدیث لینی کدے کولو نہیں لینی، تو جو روات یعنی راوی قرآن کے ہیں وہی روات حدیث کے ہیں۔ جن ذریعوں سے امت تک قرآن پہنچا انہی ذرائع سے امت تک حدیث پہنچی۔ آئیے خالق کائنات دا کتنا بڑا انعام ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو ملن والا سب تو بڑا معجزہ، سب تو بڑا معجزہ، بولو کی ہے؟ سب تو بڑا معجزہ ساڑھے تک پہنچا دیتے ہیں۔ کتنے معجزات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے، میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد، محبت نہ درود پاک محمد صلی اللہ علیہ وسلم، بیدار ہو جاؤ جے انج نہیں ہو سکتے توجہ کرے آجے نبی پاک علیہ السلام دا نام آنا۔ میرے بزرگان حضرت شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ جھوم جانا، کون؟ میرے پاک پیغمبر ہو حامد و محمد، ٹھنڈ پا دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، ہو حامد و محمد، ہو ماجد و ممجد، ہو مرشد، ہو ارشد، ہو امجد، ہو احمد، ہو افصح بمقالہ، ہو افصح بمقالہ، ہو اکمل بنوالہ، ہو اعظم بجلالہ، ہو افقد بمثالہ، ہو افقد بمثال ہی، وہ قسیم بھی، وہ جسیم بھی، وہ نسیم بھی، وہ وسیم بھی، وہ خلیل بھی، وہ کلیم بھی، وہ رؤوف بھی، وہ رحیم بھی، وہ بشیر بھی، وہ نذیر بھی، وہ آپ اپنی نظیر بھی، وہ زمین پہ شاہ و امیر بھی، وہ فلک پہ عرش مسیر بھی، انہیں خود بلا کے خدا ملا، انہیں خود بلا کے خدا ملا۔ لالا موسیٰ دے روشن ضمیرو ذرا جملے دی گہرائی وچ جاؤ، انہیں خود بولا کہ خدا ملا، انہیں مرتبہ یہ بڑا ملا، انہیں کیا دیا انہیں کیا ملا، جو دیا دیا جو ملا ملا، صلو علیہ وآلہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے معجزات عطا کیتے، توجہ رکھنا، کوئی معجزہ چند سیکنڈ دا، کوئی معجزہ چند منٹ دا۔ حضرات نبی پاک دی پاک انگلی زمین تو اٹھی، آسمان دا چند ون شق القمر، چند دو ٹکڑے ہو گیا، چند لمحیاں دا معجزہ ویکھن والیاں ویکھیا، چند سیکنڈ دے معجزات۔ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ نبی پاک علیہ السلام نو مالک کائنات لے گئے مسجد حرام، ہن سفر ویکھو کنا ہے، مسجد حرام تو مسجد اقصی، اے ہے اسراء، اور جناب مسجد اقصی تو اے بھی درمیان دے اندر بڑیاں نشانیاں دکھائیاں، انبیاء کرام دی ملاقات، نبی پاک نے امامت کروائی، پھر اس تو اگے شروع ہو گئی معراج، نبی پاک دا عروج، پاک پیغمبر دیاں بلندیاں، آسمان ستا آسماناں تے، ہر آسمان تے نبی پاک دا استقبال، ہر دروازے تے دستک، پوچھیا گیا کون، دسیا گیا، آپ نے اپنا تعارف کروایا، جناب جبریل لال نے جنت دا نظارہ، جہنم دا نظارہ، اللہ پاک دی ملاقات، اللہ دیاں نشانیاں، واپسی تے نبیاں دیاں ملاقاتاں، سارا لمبا چوڑا سفر کر کے لیلان تے تنوین آ گئی، دو زبر، حضرات دا مطلب ہے رات نہیں، رات دا کچھ حصہ نہیں، بہتا ہی تھوڑا حصہ۔ اللہ دے پیغمبر کنا کو ٹائم لگیا ایڈی لمبی معراج کرن دا، انیاں نشانیاں ویکھن دا کنا کو وقت لگیا؟ فرمایا اپنا بستر چھڑ کے معراج تے گیا سا نا، تے جدوں واپس آیا سا بستر اجے گرم سی۔ سبحان اللہ
حضرات چند لمحیاں دا موجزہ اور اتنا لمبا کچھ دکھا دیتا ہے، اتنا سارا نظارہ کرا دیتا گیا. سبحان اللہ. نبی پاک علیہ السلام دے موجزات، کوئی موجزہ چند منٹاں واسطے پانی ختم ہو گیا سفر دے اندر. پاک پیغمبر نے پیالے وچ پانی منگایا، اپنا ہاتھ مبارک برتن وچ پا دیتا ہے، پانی پین نو نہیں لبدا. پیالے وچوں پانی اچھل کے چشمیاں دی طرح ابل کے باہر ڈلن لگ پیا ہے. صحابہ پانی بھر دینے پے، نبی پاک نے ہاتھ پایا. حضرات قرآن پاک دے اندر موسیٰ علیہ السلام دا معجزہ، پتھر تے سوٹا ماریا، پتھر دے ٹکڑے ہو گئے. فن فجرت من اثنتا عشرۃ عینا، 12 چشمے پتھر دے وچوں جاری. اللہ دے نبی موسیٰ علیہ السلام دا معجزہ ایسی ماننے ہیں، پر اس تو وڈی عظمت پتا جے کی ہے. مولانا سمسام رحمت اللہ علیہ دا ترجمہ، وجہ آسا تعجب کس گل دا، پتھراں وچوں پانی نت چلدا، پتھراں وچوں پانی نت چلدا. 5 انگلاں چوں نکلیاں 5 نہراں، اے انگلیاں ساڈے پیر دیاں. سمسام تو آ کے سن سجنا، جے گلاں سننیاں مدنی پیر دیاں. جدی عمر دی قسم خدا کھاوے، جدیاں انگلیاں چن نو چیر دیاں. ہن تے ایک واری کہو ہاں سبحان اللہ. موجزات ویکھے، کوئی چند منٹاں دا موجزہ، کوئی چند گھڑیاں دا موجزہ. حضرات کوئی کسے بندے دی زندگی تک دم. حضرت عبداللہ بن عتیق کہندے نے جدوں میں گستاخ رسول نو قتل کیتا میری لت ٹوٹ گئی. نبی پاک علیہ السلام نو آ کے خبر دیتی، آپ خوش ہوئے دعا دیتی. اللہ دے رسول گستاخ نو تے قتل کر رہا، ایک کم ماڑا ہویا سونیا، سیڑھیاں اترن لگیاں کو بھلیکھا لگ گیا، ڈگاں تے میری لت ٹوٹ گئی، لت دی ہڈی ٹوٹ گئی. فرمایا عبداللہ اپنی لت سدھی کر. سبحان اللہ. ہاں جی، نبی پاک علیہ السلام نے ہاتھ پھیریا اور لعاب لگایا، یا اللہ عبداللہ بن عتیق دی لت نو جوڑ دے، اللہ میرے یار دی لت نو جوڑ دے. فرمایا نبی پاک نے ہاتھ پھیریا، دعا کی تھی. مینوں کہتے ہیں اٹھ کے کھڑا ہو. میں اٹھ کے کھڑا ہویا. آندے میں دونوں لتاں تے پار پا پا کے ویکھاں، مینوں سمجھ نہیں لگدا پیا لت سجی ٹوٹی سی یا کھبی ٹوٹی سی. سبحان یار، انج بھی کسی نو شفا ملدی. کوئی معجزہ کسی بندے دی زندگی تک، کوئی معجزہ کسی قبیلے دیاں نگاہاں دے سامنے، کوئی معجزہ کسی علاقے دے لوگاں دے سامنے. پر میں قربان جاواں جڑا سب تو بڑا معجزہ ہے اللہ نے سانوں بھی وکھا دیتا ہے. او موجزے اسی نہیں ویکھ سکے، او موجزے ویکھن تو جناب ساڈیاں نگاہاں قاصر نے، اسی تے جا کے نہیں نہ ویکھیا کیویں کوڑے کھوہ وچ محبوب دا لعاب پی گیا، کھوہ دا پانی میٹھا ہو گیا. کیویں جناب جابر دی نکی جی ہانڈی دے اندر محبوب دا لعاب پی گیا. حضرات 1400 یا 1800 دے لشکر نے ایک ہانڈی دے وچوں کھانا رج کے کھا لیا. سبحان اللہ. اساں تے او موجزے نہیں ویکھے، پر میں اللہ دی تو صدقے جاواں، میں مالک کائنات دیاں کیوں نہ حمداں تے ثناواں کراں. کملی والے دا سب تو بڑا معجزہ سانوں بھی دکھا دیتا ہے، ساڈے تک پہنچا دیتا، جڑے معجزے دا نام قرآن ہے. ویندے جاؤ، برکتاں سمیٹ دے جاؤ، رحمتاں سمیٹ دے جاؤ. نالے دی پہچان کروا دیتی. قرآن ترقی دا ضامن ہے، اینو کتاب نہ سمجھے آجے، اے برکت دا باب ہے، اینو کلی کتاب نہ سمجھے آجے. رحمت دا گرنٹیڈ ہے، ترقی دا گرنٹیڈ ہے، عروج دا ضامن ہے. قرآن برکتاں رحمتاں دا ضامن ہے، قرآن شفاواں دا ضامن ہے، قرآن قوماں دے عروج اور ترقیاں دا ضامن. حضرات دا تعارف بھی کروا دیتا گیا اور مومنہ دا تعلق قرآن دے نال کس طرح دا منگیا جا رہے ہیں. فرمایا لوگوں انج جڑنا قرآن نال. انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون.
سبحان اللہ سبحان اللہ. بزرگاں نے تشریف لے آنی لالا موسیٰ دے اندر. اور ایک ویڈیو پرانی میرے کو پئی ہے مولانا عبدالغفور صاحب دے والد گرامی ساڈے بزرگ حضرت مولانا عبد الواحد انہاں دے بھائی جان حضرت مولانا عبد الواحد سلفی صاحب بھائی حبیب الرحمان صاحب تشریف فرمانے. یہ پورا ماشاءاللہ خاندان اللہ تعالیٰ حضرت سلفی صاحب دی جگہ تے اج انہاں نوں میں وینا وا پیا. اج جو تصویر نظر آ رہی اللہ حضرت مولانا عبد الواحد سلفی دے درجات بلند فرما جائے. بڑی خدمت دین دا عظیم مجاہد اور دین پراواں دے اندر پتراں دے اندر وڈے سن ماشاءاللہ. دین بھی دنیا بھی پڑھائی ایڈا خوبصورت امتزاج ہے دینی اور دنیاوی تعلیم دا ماشاءاللہ. اللہ تعالیٰ اس خاندان تے اپنیاں ہور رحمتاں برسا دے. آؤ لوگ دوواں چیزاں نو لے کے چلیے. ساڈا دین ہی سکھا رہے ہیں دنیاوی علوم تو دنیاوی تعلیم تو فنون سکھن تو پاک پیغمبر نے منع نہیں کیتا. اپنے صحابہ نو خود مکے والیاں دے کولوں دنیاوی تعلیم حساب و کتاب اور جناب دیگر معاملات نبی پاک نے خود تعلیم دلوائی دنیاوی صحابہ کرام نو. اور پاک پیغمبر نے خود دینی تعلیم اور تربیت کا انتظام کیتا ہے. آؤ لوگوں ساڈا قرآن سانو کی دسدا پیا مومنہ دا تعلق کیویں دا ہونا چاہیے. فرمایا مومن ہے نہیں ہو جدوں انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جائے انہاں دے دلاں نوں تازگی ملدی ہے. دل ترو تازہ ہو جاندے نے ہوندے نے کیوں جی اللہ دے ذکر نال کو دلاں نوں کو تھوڑا ساتھ لبدا ہے کہ نہیں لبدا. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُ فرمایا جدوں ایمان والیاں دے سامنے قرآن دیاں آیات دی تلاوت کیتی جاندی ہے زادتہم ایمانا انہاں دے دلاں دے اندر جڑا ایمان وسدا ہے قرآن سن کے ودن لگ پیندا ہے. قرآن سن کے ایمان بددا جاندا ہے. آئیے ایسا تعلق ہونا چاہیے قرآن پاک دے نال. اور میرا مالک اعلان کر رہے ہیں نبی پاک علیہ السلام جدوں تشریف لے آئے قرآن پاک پیش کیتا ہے اس معاشرے دے سامنے انہاں لوگاں دے سامنے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. یار کتنے بڑے گمراہ ہون گے کتنی بڑی ضلالت اور گمراہی دے اندر ہون گے. اللہ دا قرآن بھی کہہ رہے ہیں بہت بڑی گمراہی دے اندر سن. پاک پیغمبر علیہ السلام آئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے قرآن پڑھے اور جنہ دے دل جنہ لوگاں دے دل پتھراں تو زیادہ سخت سن. اکھاں پتھرے آ گئیاں کدی اکھاں ڈلیاں ہی نہیں کدی آنسو نکلے ہی نہیں کدی دل نرم ہویا ہی نہیں. نہ بہن دا پتا نہ بیٹی دا پتا نہ ماں دا پتا رشتیاں دے فرق کوئی نہیں رشتیاں دے مراتب کوئی نہیں. نہ عزت محفوظ نہ کسی دا مال محفوظ نہ کسی دی جان محفوظ نہ ایمان نہ عقیدہ. نبی پاک نے آ کے قرآن پڑھی ہے جدوں انہاں نے پاک پیغمبر دی زبانی قرآن پاک سنیا اللہ دا قرآن کہندا ہے منظر ہی بدل گیا نقشہ ہی بدل گیا. فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الحق یقولون ربنا آمنا فاکتبنا مع الشاہدین. جدو قرآن پاک نبی پاک علیہ السلام دی زبانی سنے انہاں دیاں اکھاں ڈل پیاں دل نرم ہو گئے. ایک قرآن دی تاثیر ہے اور ایمان والے بن گئے. اور کہتے میرا مالک انج اعلان کر رہے ہیں اللہ نزل احسن الحدیث کتابا متشابہا مثانی تقشعر منہ جلود الذین یخشون ربهم ثم تلین جلودهم وقلوبهم الى ذکر اللہ. نبی پاک نے قرآن پڑھیا کھچے چلے آئے دل بھی جسم بھی جلداں بھی چمڑیاں بھی اللہ دے ذکر وال کھچے چلے آئے.
یہ قرآن پاک دی تاثیر ہے۔ اور محبوب پیغمبر قرآن پڑھ دینے پہ حضرت ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے پاک پیغمبر علیہ السلام قیام شروع کیتا ہے، مصلی تے کھلو گئے، قرآن پڑھنا شروع کر دیتا ہے۔ نبی پاک دے سامنے ایک آیت آئی، ان تعذبہم فانہم عبادک، اللہ جے انہاں نو عذاب دے گا تے تیرے ہی بندے نے۔ پوری آیت پڑھی، ماں جی فرما دیا نے، دوبارہ پڑھی، پھر پڑھی، پھر پڑھی، بار بار نبی پاک ایک کوئی آیت پڑھتے جا رہے ہیں حتیٰ کہ فجر دا وقت ہو گیا۔ ساری رات نبی پاک نے ایک کوئی آیت پڑھ دیا گزار دیتی، ان تعذبہم فانہم عبادک، اللہ جے اگر انہاں نو پکڑ لویں، جے عذاب دے گا تے تیرے ہی بندے نے نا، وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الغفور الرحیم۔ ساری رات نبی پاک علیہ السلام ایک کوئی آیت پڑھتے رہے۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے، رأیت دموعہ بلغت الارض، میں بھی نہیں نبی پاک دے آنسو زمین تے ڈگ دینے پہ، زمین مٹی دے اتے کملی والے دے آنسو گر دینے پہ۔ سونےو قرآن نال میرا تہاڈا کی تعلق ہے؟ پاک پیغمبر فرما رہے ہیں، اقرأ القرآن وابکو، جدوں قرآن پڑھ دے رویا کرو، قرآن پڑھ دے رویا کرو۔ فَإِن لَّمْ تَبْكُوا فَتَبَاكُوا، جے رو نہیں سکدے رون والا منہ ہی بنا لیا کرو، رون والی شکل ہی بنا لیا کرو۔ جدوں رب دیاں گلاں سن دیاں، رب دیاں باتاں پڑھ دیاں، رون والا انداز اختیار کرو گے، مالک نو رحم ضرور آئے گا، مالک نو ترس ضرور آئے گا۔ اس واسطے آؤ پاک پیغمبر قرآن پڑھ دیاں رو دینے پہ، تلاوت کر دیاں آنسو بہم دینے پہ، جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ قرآن پاک دی تلاوت کر دیاں رون لگ پہ، اینا روئے اینا روئے، انقطعت قراءتہ، جناب صدیق دی تلاوت ہی بند ہو گئی، پڑھیا ہی نہیں جا رہا، اٹھے پڑھ دیاں رک گئے، اینا روم دینے پہ جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ قرآن پاک دی تلاوت، راوی کہندے نے میں تیسری صف دے اندر کھلوتا نماز پڑھدا پیا، جناب عمر بن خطاب قرآن پاک دی آیت آئی، انما اشکو بسی وحزنی الاللہ، اس آیت دے اتے جناب عمر رضی اللہ عنہ رون لگ پے، اینا روئے تلاوت ہی جاری نہ رکھ سکے اور آنسو کنٹرول نہ کر سکے۔ آندے نے تیسری صف تک عمر دیاں ہچکیاں، تیسری صف تک سسکیاں میں سننا سا پیا، اینا رون دینے پہ۔ اور راوی روایت کر دیں جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے چہرہ پاک دے ہوتے خطان اسوادان، کالے رنگ دیاں دو لکیراں حضرت عمر بن خطاب دے چہرے تے، اے اکھاں دے نیچے دو کالیاں لکیراں، کالیاں لکیراں، اینے آنسو بہاندے نے، آنسو چل چل کے عمر دے چہرے تے آنسوਆਂ دے بہن دے نشان دو کالیاں لکیراں پہ گئیاں، آنسوਆਂ دے نشان بن گئے۔ میرا تہاڈا کی تعلق ہے قرآن دے نال؟ کیا اور اثر پتہ کیوں نہیں ہوندا؟ سانوں پتہ ہی نہیں اے جڑی آیت پڑھی جا رہی ہے دا معنی کی ہے، اے دا ترجمہ کی، ساڈا مالک سانوں کہہ کی رہا ہے؟ کسے پیارے دا کوئی میسج آئے نا، کیوں جی فوری طور تے بندہ الرٹ رہندا ہے، ایس ایم ایس الرٹ لگے، ہر معاملے ہر ایکٹیویٹی دے اندر فوری میسج آ جائے، کوئی جناب ادارے والوں، بینک والوں، کمپنی والوں، ہر میسج ایک سیکنڈ تو پہلے بالکل تیار ہے، الرٹ ہے کہ میرے کسے بڑے دا، جس کمپنی دا میں امپلائی یا کوئی جناب بینک تو یا کوئی کسی ادارے والوں، محکمے والوں، حکومت والوں کوئی میسج فوری طور تے کھول کے پڑھ دے، میرا بڑا، میرا نگران، میرا ذمہ دار، میرا باس مینوں میسج کی کر دے پیا۔ یار مالک کائنات دی کلام اللہ دی کتاب اتنی لاوارث ہے، کیوں ایسا سلوک؟ کیا ایسا سلوک کائنات دی کسی اور کتاب نال کیتا جاندا ہے؟ دنیا پڑھی جائے، یاد کری جائے، تلاوتاں کری جائے تے پتہ ہی نہ ہوئے اے دے وچ ہے کی؟ تلاوت دا اجر اتنا ہے
کہ جدا اندازہ کوئی نہیں. ایک من قرأ حرف من کتاب اللہ، ایک لفظ نہیں، ایک حرف. لفظ کیا ہے؟ الف لام میم، اے ہے لفظ، تے حرف کیا ہے؟ الف حرف و لام حرف و میم، ایک ایک حرف ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ قرآن پاک دا ایک حرف پڑھ دے اللہ پکیاں 10 نیکیاں عطا کر چھڑدا ہے. تلاوت دا اجر تھوڑا نہیں، لیکن تاثیر او دے اثرات جسماں تے طبیعتاں تے مرتب کیوں نہیں ہو رہے؟ کیوں نہیں ہو رہے؟ حضرت عبداللہ بن عمر قرآن دی قرات کر دینے پہ، اور قرات کر دیاں نماز پڑھا دیاں اینا روئے فبکا ثم خر، رو رو کے عبداللہ بن عمر زمین تے گر گئے. پڑھیا نہیں جا رہا، انہوں نے پتہ لگتا ہے پیا مالک کنہ لفظاں نال مخاطب کردا ہے پیا. اگر عقیدہ توحید دی بات آئے انہوں نے پتہ لگتا ہے پیا جدو اللہ دے سامنے شرک دا مقدمہ آئے گا قیامت دے روز میرے نال شریک بنائے ساجے. اور سب تو پہلو اللہ اپنی عدالت دے کٹہرے دے اندر سیدنا عیسیٰ علیہ السلام نو کھڑا کر کے پوچھن گے عیسیٰ انت قلت للناس اتخذونی و امی الہین من دون اللہ، اے جو کو جو ہے تو کیا سی؟ اے جڑے کیا رہے سن عیسیٰ مریم اور اللہ 3 ذاتیں مل کے ایک رب بنتا ہے، اے شرک دا دروازہ تو کھولیا سی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایس جلال نال، ایس روب نال، ایس انداز نال اللہ نبی عیسیٰ نو سوال کرن گے، عیسیٰ ڈر دے مارے کمن لگ پین گے، اور جنہ مسامہ دے وچوں پسینہ خارج ہوندا ہے نبی عیسیٰ دے ڈر دے مارے انہاں مسامہ چوں خون دے قطرے ٹپک پین گے. اللہ دا اتنا ڈر تے روب ہوئے. قرآن دستا ہے پیا شرک دا مقدمہ آیا اللہ نو اتنا غصہ تے جلال آ جائے گا، بڑے بڑے مایوس ہو جان گے. لگدا ہے ہن رب دے اس غصے دی نظر اسی بھی ہوئی جانا ہے، سانو بھی خرے ہن معافی لبنی ہے کہ نہیں لبنی. قرآن دستا ہے پیا نبی پاک دی سنت دی اہمیت، قرآن دستا ہے پیا. لوگو جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیبیاں نو کہہ رہے ہیں کیوں جی اے کم کروان والیاں عورتاں، اے جسم تے نشان ٹیٹو بنوان والیاں، پلکاں بنوان والیاں، دنداں دے اندر چیرے دلا کے حسن بیوٹی دے اندر اضافہ کروان والیاں، انہاں تے اللہ دی لعنت اللہ دے قرآن دے اندر موجود ہے. ایک بی بی آ کہنے لگی حضرت جی میں تے سارا قرآن پڑھے ہے مینوں تے کتے نظر نہیں آیا. جناب ابن مسعود رضی اللہ عنہ فرمان لگے بی بی تو پڑھیا نہیں، وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، جو میرا رسول دے دے اس کو لو، جو جہاں سے رسول منع کر دے وہاں سے باز آ جاؤ. انہاں کماں تو نبی پاک نے منع کیتا اور کام کرنے والے تے اللہ دے رسول نے لعنت کیتی ہے. لہذا میں پوری بصیرت دے نالے بات کہہ سکنا اے لعنت رب دے قرآن وچ موجود ہے. اللہ دے قرآن نے لوگاں نو سنت دی اہمیت سکھائی، اللہ دے قرآن نے لوگاں نو نبی پاک دا ادب سکھایا، اللہ دے قرآن نے لوگاں نو مقام اہل بیت دی پہچان کروائی، اللہ دے قرآن نے لوگاں نو ازواج مطہرات دے مقام دی پہچان کروائی، اللہ دے قرآن نے لوگاں نو صحابہ کرام دے مقام دی پہچان کروائی. لوگو قرآن پاک تو دور جان والا کسے صورت او کامل انسان نہیں بلکہ انسان ہی نہیں. اے آنے لہم قلوب لا یفقہون بہا، دل تو ہیں دلوں سے سمجھتے نہیں، کان تو ہیں آنکھیں تو ہیں آنکھوں سے دیکھتے نہیں، کانوں سے سنتے نہیں. اولئک کالانعام بل ہم اضل، یہ 2 ٹانگوں والا بن کے انسان اماں جی ہیں، انسان ابا جی ہیں، ان انسانوں کے گھر میں پیدا ہونے کے باوجود یہ جانور ہے. بل ہم اضل، بلکہ جانوروں سے بھی بدتر، جانوروں سے بھی بدتر ہے. لوگوں آئیے قرآن انسان نو حقیقی معنی اندر انسان بناتا ہے. قرآن انسان نو جین دے سلیقے سکھاندا ہے. قرآن پاک دے نالو روحانی تعلق، قرآن پاک دے نالو قلبی تعلق، قرآن پاک دے نال او جسمانی لگا ہوئے محض
लगाओ ना होवे, वो मैं गल सुनाना होना ना, ऐसा लगाओ कि घर दे अंदर माशाअल्लाह बड़ा खूबसूरत गुलाब और बड़े इहतमाम दे नाल वो रख दिता गया है, या बेटी दी रुखसती दे वक्त वो सिर दे उत्ते करके अला, ये सरासर नबी पाक दी सुन्नत के खिलाफ तरीका है। इंज बरकतां होंदियां, क्यों जी, इंज बरकतां मिलदियां। कोई शख्स डॉक्टर दी लिखी दवाई हज़ारों रुपए दी मेडिकल स्टोर तो ले आके उन्होंने एक बड़े खूबसूरत कपड़े के अंदर दवाई नूं लपेट के एक बड़े सोहने धागे के अंदर उन्होंने परो के अपने गले के अंदर लटका ले, मेरा ख्याल है बड़ी जल्दी आराम आ जाएगा। दवाई गले में नहीं लटकाते, दवाई बाजू पे नहीं बांधते, दवाई पेट पे नहीं बांधते। उसके बारे में ये सोच और नजरिया है, खाएंगे तो दवाई असर करेगी, क्यों जी, और डॉक्टर की हिदायत के मुताबिक इस्तेमाल करेंगे तो दवाई असर करेगी। ये कौन सा नुस्खा कीमिया है और ये कौन सी शिफा का हजरात हमारे पास मुजर्रब नुस्खा है जिसको ताज़ीम और एहतराम के साथ तावीज़ों में लिख के लोगों के गलों में लटकाया जा रहा है, घरों में लटकाया जा रहा है। कुरान पढ़ने पढ़ाने के लिए आया, समझने समझाने के लिए आया। कुरान की बेतौकीरी ना कीजिए, कुरान की ताज़ीम ये है। अल्लाह फरमा रहे अफला यतदब्बरूनल कुरआन अम अला कुलूबिन अक़फ़ालुहा, कुरान समझते क्यों नहीं जे, तुहाडे दिलां ते ताले ते नहीं बज गए। ए कुरान दे लफ्ज़ ने अम अला कुलूबिन अक़फ़ालुहा, क्या तुम्हारे दिलों पे ताले पड़ चुके हैं? कुरान को समझते क्यों नहीं? कुरान पाक को समझिए, कुरान पाक के ऊपर गौर तफक्कुर तदब्बर कीजिए। कुरान अज भी ओ ही है जिदियां तासीरां हजरत अबू सईद खुदरी रदी अल्लाह, हजरत अबू सईद खुदरी रदी अल्लाह तआला अन्हो कहते ने असी साथियों के नाल निकले एक इलाके की तरफ जाके ना, असी पड़ाव डालिया तो एक कबीला सी, असी उन्होंने जाके कहा कि भाई मुसाफिर हाँ, सानू ना कुछ खाण नूं दिओ। वो कहने लगे जी असी फैसला कीता है, असी अज तो बाद किसी मुसाफिर नूं खाना, किसी मुसाफिर नूं खाना, क्यों जी नहीं देना? की प्रोग्राम है तुहाडा? उम्मीद लभ जाएगा इंशाअल्लाह। अच्छा लभेगा इंशाअल्लाह। किसी मुसाफिर नूं खाना नहीं देना। कहने लगे लै भी बड़ा चंगा फैसला किया जे। खैर आए, कहने लगे शाम हो गई ना, तो उधर शोर मच गया, उस आबादी बस्ती के अंदर रौला पै गया। वो साढ़े तक भी दौड़े आए, रात नूं वो रोशनियां चराग लैके भजे फिरदे। कहने लगे की होया? कहते ने जी साढ़े सरदार नूं कोई सप या कोई बिच्छू वगैरह कट गया ते जहर दा असर सरदार तड़पदा पिया ते मौत दे बिल्कुल करीब पहुंच चुके हैं। तुहाडे कोल कोई इलाज है? कोई जहर दे असर तो कोई तरियाक, कोई एंटी ऐसी चीज जेड़ी जहर दे असर नूं खत्म करे, या कोई दम दरूद? कहने लगे हाँ असी दम कर सकने हाँ, दम करांगे ते अल्लाह शिफा देवेगा। ते कहने लगे आओ फिर जल्दी। कहने लगे इंज नहीं दम करांगे, पहलों दसो देओगे की? रोटी जो बंद की साजे, देओगे की? कहने लगे जनाब जो कहोगे। 40 बकरियां दे उत्ते गल तय हो गई। आंदे ने चलो जाके दम कीता ना, अल्लाह पाक ने उन्होंने जानबर कर दिता, जान बच गई, लेकिन अजे पूरी तरह ठीक नहीं होया। ते उन्होंने बाद चो बड़ी खातर तवाजे बेहतरीन खाना पेश किया। ते उठन लग्या कहने ने अजे को 2 दिन दम होर करना पैना है, फिर ठीक होगा। सुबह दम किया, फिर खाना लब्बा माशाअल्लाह, वो पहले तो बेहतर हो गया। शाम दम, अगले दिन दम। जदों फारग होके निकले ना, खाना भी अल्लाह ने इंतजाम कर दिता, 40 बकरियां भी दे दित्तियां। हुण कहंदे ने लो भी बकरियां वंडनियां भी नहीं ते कोई ज़िबा भी नहीं करनी जब तक नबी पाक नूं मसला ना पूछ लिया कि अल्लाह दे रसूल असां दम करके बकरियां लईआं, उन्नी देर तक एक बकरियां नहीं खाण गए ना मदीने। तो सारा वाकया सुनाया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नूं, अल्लाह दे रसूल ए बकरियां ना असां लिआंदियां दम करके, ते ये हुण साडे वास्ते। फरमाया बिल्कुल हलाल ने, खाओ पियो ते मेरा हिस्सा भी कढ छड्डिया जे। सुभान अल्लाह, मोहब्बत दे नाल खुश तभी ना फरमाया। तुरन लगे ना, फरमाया यार गल सुन, दम कीता कादा सी? दम कादा की पढ़ के दम कीता है? या रसूलुल्लाह जिन्नी बारी दम कीता है कली सूरा फातिहा ही पढ़ के दम करी गया। अल्लाह ने जहर दे असर तो निजात अता कर दी थी,
پڑھن والے دا یقین اور قرآن دے نال دا قلبی تے روحانی تعلق مضبوط ہوئے، اللہ دی قسم قرآن دی تاثیر اج بھی ہوئی، قرآن دیاں برکتاں اج بھی ہوئی نے، قرآن دیاں رحمتاں اج بھی ہوئی نے، قرآن اج بھی حکیم ہے، قرآن اج بھی شفا ہے۔ ایمان ہے جے کہ نہیں؟ اور قرآن رحمت اللہ زندہ باد صلی اللہ علیہ وسلم، ماشاء اللہ صلی اللہ علیہ وسلم، زندہ باد زندہ باد ماشاء اللہ زندہ باد ماشاء اللہ زندہ باد ماشاء اللہ ماشاء اللہ، تسی بھی زندہ باد ماشاء اللہ۔ چلو ایک بندے نو تو میرا احساس ہویا ہے، کتنے سو ماشاء اللہ ادوں دے، اللہ تہاڈی محبت قبول فرمائے۔ حضرات قرآن پاک، قرآن رحمت، قرآن برکت، یقین کر لو قرآن نور ہے، قرآن شفا ہے، قرآن ترقی تے عروج دا ضامن ہے، اور قرآن دلاں دی جلا ہے، قرآن روحاں دی غذا ہے، قرآن مشعل راہ، قرآن دستور حیات، قرآن منشور زندگی، قرآن کائنات دا کامل و اکمل قانون۔ The Holy Quran is the supremely successful law۔ کائنات دا ایسا کامل و اکمل قانون ہے، زمین تے جس خطے تے نافذ کیتا جائے آسمان تو بھی برکتاں دا نزول ہو جاندا ہے، زمین بھی اپنا سینہ پھاڑ کے اپنے خزانے باہر کر دیندی۔ اور انہاں کو جون دے نال اللہ پاک دی رحمت کتنی بڑی، خالق کائنات دا محبت نامہ، ساڈے بزرگاں نے کہنا چٹھی ہے جی، چٹھی اللہ پاک دی چٹھی کسے دور دے اندر اسی پنجابی چ کہنے سا چٹھی، اور جناب پتر ہے جی تے تاراں، پھر دور بدلیا، پھر جناب خط لیٹر، ہن خط بھی بھول گئے، لیٹر بھی، ہن جناب میسج اور ایس ایم ایس، شارٹ فارم ایس ایم ایس۔ حضرات محبت نامے اردو دے اندر محبت نامہ جنہوں انگلش سے لو لیٹر کیا جاندہ ہے، قرآن بندیاں وال رب دا لو لیٹر ہے، اللہ پاک دا محبت نامہ، اللہ پاک دا محبت نامہ، رب دی محبت دی چٹھی اللہ دا قرآن ہے، اللہ دی محبت دا لیٹر کھول کے پڑھیا سمجھیا کرو۔ اور میرے بزرگاں نے تعارف کروانا ہے کہ یہ قرآن فرمانا ایک چٹھی آسمانی جس دا نام قرآن ہے۔ جے دل تھوڑا جا ذوق سننا چاہتے ہو سبحان اللہ تے سنا دیو ماشاءاللہ۔ ایک چٹھی آسمانی، ایک چٹھی آسمانی جس دا نام قرآن ہے، کلن والا ایدا رب رحمان ہے، ہاتھ جبریل جڑا چٹھی رسان ہے، لوح محفوظ وچوں کلی الہیہ، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی، اور فرمانا کھول کے کن سن لے میرے ویرا ہوئے، کھول کے کن سن لے میری یہ پہنانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نی، ایس جہان اتے بیٹھ نہیں رہنا نی، آج کل موت تیرے سر اتے آئی، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی۔ اور دعا کریا کرو، دعا اللہ پاک دے کولوں اے تعلق منگیا کرو قرآن دا، فرمانا میں پڑھدا رواں قرآن اللہ، آمین کیا چھڑو دے، میں پڑھدا رواں، میں سفر دے اندر ہاں، اللہ تیرے پیارے نبی والی دعا، اللہ قرآن نو ساڈے دلاں دی بہار بنا دے، اللہ قرآن نال سچا پیار پا دے، میں پڑھدا رواں قرآن اللہ، تیرے ذکر چ رتب اللسان اللہ، میری پڑھدے آئی نکلے جان اللہ، ملے پاک نبی دا بیڑا ہے، میرے ویر مسافر سوچ درا اس جگ تے کو پھیرائے، اتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے، تے جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ
پڑھ چھڑو کام بن جائے گا. اللہ مرد دم زبان تے کلمہ جاری کر دے گی. جدو آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑ نبا اللہ سنگ پاک محمد میرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکو پھیرا ہے اتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے. اللہ اگلیاں منزلہ بھی آسان کر دیں بھی. روز قیامت اے ماشاءاللہ ویندی ون پہ اعزاز تکریم عزت انہاں دے اعزاز دے اندر اے تے کچھ بھی نہیں. انہاں دے اعزاز دے اندر اصل تقریب ہونی ہے میدان محشر دے اندر. اللہ منعقد کرن گے. آفت جی یا اللہ آفت جی ابا جی کتھے نے اے کھلوتے نے یا اللہ. اج نال تساں کھلا رہے ہیں نا. عام طور تے ویسے ادارے یہ نہیں کرتے یہ ہونا چاہیے. اج اساں بھی کوئی نہیں کیتا. 16 بچیاں نو ساڈے ادارے دے اندر سندا ماشاءاللہ دتیاں گئیاں حفظ دیاں. بڑا خوبصورت عمل ہے. بچہ کھلوتا ہوئے نال او دے والد کھڑے ہون. سبحان اللہ. معاشر دے میدان دے ابا جی کتنے نے یا اللہ. اما جی یا اللہ اُراں بلاؤ. فرشتیو حافظ قرآن دے والدین دے سر دے اُتے او تاج پہنا دیو جدے موتیاں دیاں چمکاں سورج تے چن نو بھی شرمندہ کر دیندیاں. والدین دا پروٹوکول. حافظاں دے والدو حافظاں دی ماؤ تانوں مبارک ہوئے ماشاءاللہ. حافظ جی ہے خاندان دے لوگ کتنے نے علاقے دے یا اللہ سارے کھڑے. انہاں چو ویکھو جدا جدا عمل نامہ کھبے ہاتھ چ ملے آئے جنہوں جہنم دا ٹکٹ ملیا جہنم دا سرٹیفکیٹ. انہاں کھبے ہاتھ والے عمل نامیاں والیاں وچوں نا 10 بندے کڈ لے تے حافظ جی انہاں نو جنت وچ نال لے جا. سبحان اللہ. تے حافظ جی کھلوتے کتھے ہو یا اللہ میں اپنے محلے والے چ خاندان والے چ. نہیں ایتھے نہیں کھلونا یا اللہ میں کتھے کھلواں. اللہ فرمان گے او جتھے جبریل کھلوتا ہے نا. سبحان اللہ. حدیث رسول الماہر بالقرآن مع السفرۃ الکرام بارارا. اللہ دے بزرگ ترین مقرب ترین فرشتیاں دے درمیان اللہ قرآن دے ماہر تے قاری نو کھڑا کر دے گے. اگلی گل ایتھے بھی بس نہیں. اللہ کہنے گے آفا جی اجے نہیں یا اللہ ہن اس تو تے کتھے جانا. اللہ کہنے گے اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا. ہن قرآن پڑھدا جا تے جنت دیاں منزلاں چڑھدا جا. جتھے والناس دی سین ہوئے گی اوتھے نہیں. جتوں شروع کیتا ہے ایتھوں لے کے تے جتھے تلاوت ختم ہوئی اتھوں تک ساری جنت میں تیرے نام الاٹ کر دیتی ہے. ایک پاسے آیا نے خوش نصیب دو 4 منٹ میں صرف دے دیا. او بچہ خاموش گل ختم ہوگی. ایک پاسے اے نے جنہ دی وجہ تو والدین نو عزت جنہ دی وجہ تو والدین نو پروٹوکول سلامہ سلوٹ استقبال اور تکریم ملے گی. اور دوسرے پاسے او بچہ اللہ کہن گے قرآن یا اللہ میں تے میری تے لائن ہی اور سی. کیوں جی میری وہ لائن نہیں ہے. ہم اپنے بچے کو بہترین فیوچر دینا چاہتے ہیں. کیوں جی ایک شائن فیوچر پرفیکٹ فیوچر. ہم نے بچے کو بڑا شائن فیوچر دیا بڑا روشن مستقبل دیا. تو اچھا ادھر آنا ذرا قرآن نہیں یا اللہ وہ تے نہیں پڑھ سکیا. پکڑو فرشتے نو. ہن ایک کہے گا یا اللہ مینوں کیوں میں اپنی مرضی نال لائن اختیار نہیں کیتی. یار اگر میری مرضی ہے بھی سی کہ مینوں وڈیاں روکیا ہی نہیں. ابا جی نو پھڑو یا اللہ پھڑ میرے ابے نو. قیامت کوئی پتر اپنے باپ دا سکا نہیں بنے گا. یوم لا ینفع مال ولا بنون. بیٹا کام نہیں آئے گا بیٹے کام نہیں آئیں گے. یہ بیٹے جن کی خاطر مر رہے ہو نا قرآن کہہ رہا ہے کام نہیں آئیں. اللہ جی ابا جی کو پکڑو اما جی کو پکڑو. انا اطعنا سادتنا و کیوں جی اگے کیا ہوا وکبرانا. اللہ میرے راہبر میرے رہنما اور مجھے گائیڈ لائن دینے والے وہ سادتنا اور یہ کبرانا میرے ابا جی میرے اما جی. سب سے پہلے کبرا میں یہ میرے بڑے کبرانا میرے بڑے ان کو پکڑو. فَأَضَلُّونَ السَّبِيلَ انہوں نے مجھے لائن دی تھی. انہوں نے کہا ڈاکٹر بنو میں بن گیا.
डॉक्टर बनने में कोई अर्ज नहीं, कुरान का इन्होंने बताया ही नहीं था, दीन का, सुन्नत का, हदीस का बताया ही नहीं था। इनको पकड़ो, आते हम से फैन मिनल अजाब वलअनहुम लानन कबीरा, इनको सिंगल अजाब ना देना, डबल अजाब देना। कुरान बेटा अपने बड़ों के खिलाफ खड़ा हो जाएगा, इन्होंने कभी कहा ही ना था कुरान पढ़ो, वालिदा ने कभी कहा ही नहीं था, हमेशा ख्वाब दिखाती थी मेरा बेटा पायलट बनेगा, मेरा बेटा जर्नैल बनेगा, मेरा बेटा, दुनिया के बड़े बड़े ख्वाब दिखाती रही। कभी इसने ये ना कहा मेरा बेटा पहले कुरान का हाफिज बनेगा फिर डॉक्टर बनेगा, पहले कुरान का हाफिज बनेगा फिर इंजीनियर बनेगा, पहले हाफिज कुरान बनेगा फिर जर्नैल बनेगा, पहले हाफिज कुरान बनेगा फिर ये बिजनेसमैन बनेगा। ये कभी कहा ही नहीं था। कुरान को साइड पे कर हमेशा लाइन देते, गाइडलाइन देते। इनको पकड़ा जाए, वालिदैन फड़े जाणगे, वड्डे फड़े जाणगे, लाइन देने वाले पकड़े जाणगे। अजीज़ा ने गिरामी, दूसरी तरफ कुरान वाले चेहरे चमकते होणगे, कामयाबी इन्हां दा मुकद्दर बन जाएगी। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया कुरान दी यारी, कुरान अपने यार नूं कल्लियां नहीं जे छड्डदा। और इत्ते दुनिया ना कुरान कबर च भी यार नूं कल्ला, कुरान दा नूर कबर दे अंदर भी नाल। और आखिरी बात यह है, जदों कबरां खुलन गियां ना, व इदल कुबूर, ओ बेटे बैठ जाओ, व इदल कुबूर बुअसिरत, बंदे कबरां चों निकलणगे, मैं भी निकलना है, तुसां भी निकलना है, अपनी अपनी कबर चो खलोते होवांगे। उम्मीद होएगी वालिदैन काम आउणगे, औलाद काम आएगी, भैणा भाई काम आउणगे। अल्लाह ने एक एक रिश्ता गिन के दस दिता, यौम यफिर्रुल मरउ मिन अखी व उम्मिही व अबी व साहिबतिही व बनी लिकुल्लि इम्रिइन मिनहुम यौमा इज़िन शअनुन युगनी। कोई रिश्ता काम नहीं है, फरमाया बंदा कल्ला रह जाएगा, कोई नेड़े नहीं लगता पिया। दो बड़े खूबसूरत नौजवान आ जाएंगे, तवज्जो करे आज, दो बड़े सोहने जवान, एक सज्जा हथ पढ़ लेगा एक खब्बा, ते कहणगे आओ चलिए जन्नत। जन्नत नहीं जे जाना, किदा जाना तो है, पर यार मैं तुहानू पहचानिया नहीं, तुसी कौन हो? ये कहणगे यार कमाल करना, यारी ला के भुल गए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, एक कवेगा मैं माहे रमजान हाँ, ते दूजा कवेगा मैं रब दा कुरान। रमजान और कुरान, सही बुखारी, अस्सियाम वल कुरान यशफआन लिल अब्द यौमल कियामा। क़यामत वाले दिन माशर दे मैदान दे अंदर जड़ी तकरीम मिलेगी, और मेरा पैगाम मुकम्मल हो गया है। होसी माशर दा मैदाने फरमैसी रब रहमाने, होसी माशर दा मैदाने फरमैसी रब रहमाने। कुरान वाले उच्ची शान वाले, हुण कहो खां सुभान अल्लाह। कुरान वाले उच्ची शान वाले। दुआ तो पहले एक तोहफा तुहाडी नजर कर रहा वा, हाफिज कुरान दावे 10 जन्नत विच ले जावे, हाफिज कुरान दावे 10 जन्नत विच ले जावे। अज इसनू हक है हासिल जिन्नू मर्जी बख्शावे, अज इसनू हक है हासिल जिन्नू मर्जी बख्शावे। माँ बाप बुलाए जासन उते ताज पवाए जासन, माँ बाप बुलाए जासन उते ताज पवाए जासन। पहचान वाले ऊंची शान वाले, कुरान वाले ऊंची शान वाले। उथे चमक दे हो सन सीने, उथे हो सन विच खजीने। ईमान वाले ऊंची शान वाले, सारे कुरान वाले ने। कुरान पढ़न वाला, कुरान वाले, अहलुल कुरान अहलुल्लाह व खासतहू, फरमाया कुरान वाले अल्लाह वाले हैं, अल्लाह के खास बंदे हैं। ये कुरान वाले
حضرت قاری صاحب قرآن والے، انتظامیہ صدیقی صاحب یہ قرآن والے، یہ ساری جماعت یہ قرآن والے، یہ زمین دینے والے قرآن والے، یہ چھت کھڑی کرنے والے قرآن والے، یہ دیواریں بنانے والے قرآن والے، ان کو پانی پلانے والے قرآن والے، ان کے نیچے قالین بچھانے والے قرآن والے، ان کو کھانا کھلانے والے قرآن والے، ان کی خدمت کرنے والے قرآن والے، قرآن رکھنے کے لیے آگے ریل اور پھٹی لا کے رکھنے والا، آگے جناب وہ لکڑی کا جو ریل ہے وہ رکھنے والا، وہ بھی قرآن والا، جس کی جتنی بساط ہے جتنی توفیق ہے، جو اس کار خیر میں اپنی خدمت انجام دے رہا ہے، یہ سارے چہرے کل قیامت کو چمک رہے ہوں گے۔ یہ ساری انتظامیہ حافظو اپنی انتظامیہ نو یاد رکھنا، اپنے علماء، اپنے اساتذہ، اپنے معاونین نو یاد رکھنا، انہاں دی بھی قیامت والے دن سفارش کرنا۔ اللہ ساڈیاں سب دیاں نسلاں نو قرآن والا بنا، اللہ ساڈے بچیاں نو دین دا عالم اور قرآن دا نور سینیاں چ جمع کرن والا بنا، قرآن دا ترجمہ تفسیر پڑھن والا، قرآن تے عمل کرن والا بنا۔ انشاءاللہ ایتھوں قرآن دا نور لے کے زندگی دے جس شعبے اور لائن وال جان گے انشاءاللہ ٹاپر ہی ہون گے، ٹاپ آف دی لسٹ ہون گے، اللہ دی رحمت نال کامیابیاں سمیٹن گے۔ اللہ پاک سب نو مبارک کرے اور ساریاں نو قرآن والا بنائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم